الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له ولا مشير له ولا ضد له ونشهد أن سيدنا وإمامنا ونبينا ورسولنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين
الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی واجب الاحترام ذی قدر سامعین بزرگوں نوجوان بھائی اج دا دن ہفتے دے 7 دناں وچوں سردار دن نے اور بڑا ہی مبارک باد دن نے کیونکہ اللہ تعالیٰ نے جتنے ایام اور لیل و نہار بنائے انہاں دے اندر سب نالوں افضل جمعہ دا دن پھر جمعہ دے اندر خصوصیت نال اس جمعہ دی عبادت دا جڑا ٹائم ہے سارے دن نال افضل ترین دن ہے اور پھر اس افضل ترین دن دے اندر واعظ و نصیحت دا پرچار ہوئے بالخصوص رب تعالیٰ دی توحید بیان ہو رہی ہوئے تو پھر تم سونے تے سہاگا ہومن دی مثل دن بن جاتا اللہ تعالیٰ نے انبیاء کرام علیہم السلام دی بعثت دا مقصد اے بیان فرمایا کہ میرے تمام انبیاء دے آمد دا مقصد ہے کہ لوگ میں اللہ دی توحید دی پہچان کریں پہلے انسان جڑے اللہ تعالیٰ نے کائنات کے اندر بھیجے ابو البشر سیدنا آدم صفی اللہ علیہ صلوات اللہ انہاں پہلے تو انسانوں اپنی اولاد نو اللہ تعالیٰ دی توحید سمجھائی پھر کارن در کارن گزرتے ہیں مفسرین نے ذکر فرمایا کارن ایک لمبا زمانہ ہوگا فرمایا 10 قرن گزر دے رہے تھے اس کائنات دے اندر صرف اور صرف اللہ دی توحید دا پرچار کرانی مخلوق رہے لیکن ایک وقت آیا اللہ تعالیٰ دا ایک پیغمبر آیا سیدنا نوح علیہ السلام جس نو ثانی آدم دا لقب بھی
اس لقب نال بھی انہاں نو ذکر خیر دے اندر آتا ویندا ہے کہ ثانی آدم حضرت نوح علیہ السلام اللہ نوح علیہ السلام آئے لوگاں نو اللہ تعالیٰ دی وحدانیت دی پہچان کرا کیونکہ اے واحد ایک راہ ہے جس راہ دی قبولیت تو بعد ہی انسان دے دوسرے اعمال قبول ہونے اگر انسان دے کل دوسرے اعمال بڑے اچھے ہوں لیکن عقیدہ توحید جس طرح اصول یقین تے ایمان ہونا چاہیے وہ نہ ہوئے تو سارے اعمال اللہ فرمائے حبطت اعمالهم انہاں دے برباد ہو گئے شیطان بھی بڑا لعین ہے اللہ کی طرف پھٹکار ملی اس اللہ تعالیٰ کو ایک سوال کی تائی میرے اللہ میں کو مہلت دے میں انہاں بندیاں نال جنگ کرنی ہے میں شر پھیلانا ہے اور تیرے انبیاء دی دعوت دے اندر خیر ہی خیر ہونی میں خیر دا مقابلہ کرنا ہے میں انہاں بندیاں دے خیر تو ہٹا کے شر تے لاؤن دی کوشش کرنی اللہ تو میں نو مہلت دے کہ میں اس شر دے اندر لے آمن دے اندر کوئی کسر باقی نہیں چھوڑنی ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم میں ہر طرف آگے تیرے بندیاں دے وچ شکر گزاری کاڑ کے تے ناشکری پیدا کر میں کو تو مہلت دے اللہ تعالیٰ نے اس کو ایک وقت تک مہلت دیتی کہ جیڑا زور تو بھی لاؤنا لا لے لیکن میرے بندیاں نے میں اللہ دا ہی بندہ بن کے زندگی گزارنی اور تیری نہیں مننی اگر کدی دیدہ دانستہ طور تے وہ کسے غلط طور تے طریقے تے چل بھی پہے تو پھر بھی وہ خیال آسید میں اللہ دی طرف رجوع کرے سن اور میں اللہ معافی در معافی دا اعلان کر دے سن اللہ تعالیٰ نے پہلے بھی انبیاء آئے یہ مقصد لے کے حضرت آدم بھی یہ مقصد لے کے آئے نوح علیہ السلام بھی یہ مقصد لے کے آئے آپ صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی پیغمبر آئے تمام در تمام پیغمبر رب تعالیٰ دی توحید بیان کر کے لوگوں دے عقائد دی اصلاح فرمائے ہیں اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر تمام انبیاء دے آمن دے نال انہاں دے طریقے کار نو بیان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ اللہ تعالیٰ فرماتے ہیں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میں نو اللہ مردی قسم اللہ نے تاکید در تاکید دینال اس مضمون نو بیان فرمایا وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا جیڑی بھی میں اللہ نے امت بھیجیے اس امت دے اندر میں اللہ نے اپنا رسول بھی بھیجا ہر امت کی طرف میں اللہ دا رسول آئے
تے جیڑا بھی میں اللہ دا رسول آئے اس ایو دعوت دیتی ہے آنے عبد اللہ وجتنب الطاغوت اے کائنات والو صرف عبادت اللہ دی کرنی ہے اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی سور و پکار صرف اللہ دی ذات دی کرنی ہے حاجت زکات روزے اے ساریاں عبادتاں صرف اللہ دے واسطے کرنیاں صدقے دے خیرات نمازاں صرف اللہ واسطے پوریاں کرنیاں تے نال اللہ دے پاک پیغمبر دی تعلیم آئی وجتنب الطاغوت کو بچ کے رہنا ہے اللہ دے پاک پیغمبر توڑے تے میرے معبود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچا دے بیٹے حضرت ابن عباس رضی اللہ عنہ فرمانے میں توانو دساں جو طاغوت کیڑی چیز ہوتی ہے جس تو سارے پیغمبران نے منع فرمایا جتنے بھی انبیاء آئے اللہ دی عبادت دی دعوت دے رہے تھے طاغوت کو لوگ منع کریں دے رہے وہ فرماتے کل ما عبد من دون اللہ جتنی بھی چیزاں دنیا دے اندر انہوں لوگوں نے اللہ دی عبادت دے اندر شامل کی گئے چاہے او نبی چاہے او ولی چاہے او بڑے چاہے او چھوٹے چاہے او زندہ چاہے او مردہ اللہ دے پاک پیغمبر دے قذر فرمانے میرا اللہ فرمانے طاغوت کو لو بچنا ہے طاغوت بھی کیا چیز ہے کل ما عبد من دون اللہ اللہ دی ذات تو علاوہ جتنیاں چیزاں پوجا ویندے او ساریاں ہی طاغوت ہیں اور اللہ دے نبی دی تعلیم کا ہے کہ تساں سانو سجدے کرو ساریاں عبادتاں کرو سارے نالیاں نیازاں دیو بلکہ اللہ دے پاک پیغمبر توڑے میرے معصوم محمد مقبول صلی اللہ علیہ وسلم پیغمبر فرما دیں لعن اللہ اليہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا اللہ دے پاک پیغمبر فرمائے دیں اللہ لعنت کرے انہاں یہودیاں تے اللہ لعنت کرے انہاں عیسائیاں تے اے میرے محبوب پیغمبر کنا واسطے بد دعا پہ کریں دے ہو اللہ دے پاک پیغمبر دا فرمان بھی سنو تے بات جو ساتھ میں اپنے معاشرے دے اندر بھی غور کراں اللہ دے پاک پیغمبر فرما دیں یہودیاں تے بھی اللہ دی پھٹکار ہوئے عیسائیاں تے بھی اللہ دی پھٹکار ہوئے کون سے یہودی تے کون سے عیسائی اللہ دے پاک نبی نے فرمایا اتخذوا قبور انبیائهم مساجدا جڑے اللہ دے نبیاں دیاں قبراں تے ونج کے سجدے کریں دل انہاں تے اللہ لعنت کرے اور انسان آپ سوچے اللہ دے نبیوں کو اتے بھی کسے انسان دا مقام ہے ذرا بولو کسے دا مقام نہیں تھا تو جس وقت اللہ دے انبیاء دی جماعت انہاں دی قبر تے کوئی جھکے تو توڑے میرے محبوب پیغمبر دی زبان جو اس وقت لعنت دے الفاظ تو توڑے میرے معاشرے دے اندر فرمان چڑھانا اللہ دا کوئی ولی تے نیک انسان ہوئے اس دی گود دے اندر جھکنا اس دی وفات تو بعد اس دی قبر دے جھکنا ایک چھڑا اسلامی دستور آ سکتا
اسادیا جنہیں اللہ دے انبیاء دی قبرانو سجدہ کرن والے یہود و نصارہ دے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے لعنت کی دیئے. اگر آج بھی کوئی بندہ کسے نبی دی قبر تے جھکے کسے ولی دی قبر تے سجدہ کرے اللہ اس دے بھی اجا لعنت کرے دا جویں تواڈے میرے محبوب پیغمبر نے دعا فرمائی. بس دعا دے الفاظ دے سورۃ دے اندر اللہ دے پاک پیغمبر نے آپ کیا فرمایا؟ آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے کولو دعا پہ فرمائے دیں اللہم لا تجعل قبری وسعی یعبد. اے میرے اللہ میری قبر نو بت نہ بناویں جڑے بت لوگ پوجنا شروع کر دین انہاں دی عبادت شروع کر دین. اے میرے اللہ میری قبر نو بت نہ بناویں. اللہ تواڈے تے میرے محبوب دی دعا نو قبول فرمائے. آج بھی میرے پاک پیغمبر دے روزے مبارک دی زیارت کرن دی حالت دے اندر مومن تے مسلمان نظارہ کر رہے ہوں دل کوئی بھی کمزور تے گندے عقیدے دا مشرک تے بدعتی انسان اللہ دے پاک پیغمبر دے دربار تے جھکن دی کوشش کرے اور جھک پورا نہیں رہا جو اللہ دے پاک نبی دے سچے پیراداری کرنے ہویا اس نو درہ لاوے دن اس نو کھجلے دن کیوں جو میرے محبوب نے دعا فرمائی اللہم لا تجعل قبری وسنا یعبد. اے میرے مالک میری قبر نو بت خانہ نہ بناویں. حضرت سیدنا ابن عباس فرماتے اللہ دا قرآن آتا ہے جتنے بھی میں اللہ نے پیغمبر بھیجے جتنے بھی میں اللہ نے رسول بھیجے سارے دی دعوت ہے ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت. کیونکہ ساڑھے کلمے دے اندر بھی دو جز ہیں ایک جز لاد ہے تے دوسرا الاد ہے ایک جز منفی ہے تے دوسرا جز اثبات ہے. اللہ دے پاک پیغمبر نے بھی پہلے دل کوئی صفات چڑھ کے اس انداز نال اللہ دی وحدانیت نو بیان کیتا ہے. کیوں جو مکہ دے معاشرے دے اندر اتنا بگاڑ آئی مکہ دے معاشرے دے اندر اتنا شرک پرستی آئی اتنی بت پرستی آئی غیر اللہ دی پوجا پاٹ آئی انہاں ظالماں نے اللہ دے گھر بیت اللہ دا ہی خیال کوئی نہیں کیتا. بیت اللہ دی مقدس تے پاکیزہ سرزمین وہ سرزمین جس کے بارے اللہ نے ابراہیم خلیل نو فرمایا ہے وَطَهِّرْ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ. اے میرا ابراہیم خلیل تو تے تیرا بیٹا اسماعیل رل مل کے میرے گھر نو پاکیزہ کر لو میرے گھر دے اندر عبادت گزار بنے میرے گھر بیت اللہ دے اندر طواف کرن والے آونے میرے گھر بیت اللہ دے اندر رکوع تے سجدے کرن والے آونے اس گھر نو پاکیزہ رکھو. اللہ دے گھر نو دوسری نجاست تے ملاوٹ تو پاکیزہ رکھن دا وہی حکم ہے تے اللہ دے گھر نو شرک تے بدعت جیسی تے رسم تے رواج جیسی خرافات تو بھی پاکیزہ رکھن دا حکم ہے. اللہ دے پاک پیغمبر دی ایو دعوت آئی جڑی ساڈے پیغمبر نے پہلے دن کوئی صفات بیان فرمائی فرمایا اللہ الہ الا اللہ تفلحون. اے لوگو اے سنن والے ہو اس دنیا دے اوتے کوئی معبود نہیں اس دنیا دے اوتے کوئی مشکلاں کھولن والا نہیں اس دنیا دے اوتے کوئی اولاد دے خزانے دا مالک نہیں اس دنیا دے اندر کوئی فقر نو بنا دے اندر تے کوئی بنا دے مالداری نو فقر دے خود دے اندر تبدیل کرن والا نہیں. لا الہ
اللہ صرف ایک اللہ، اس اللہ کے علاوہ کوئی معبود نہیں۔ اللہ دے پاک پیغمبر ثانی آدم نوح علیہ السلام دی دعوت نو میرے اللہ نے قرآن پاک دیا سورتاں دے اندر سجا دیتا ہے۔ بے شمار مقامات تے اللہ نے اپنے پاک پیغمبر نوح علیہ السلام کا ذکر فرمایا۔ اللہ فرمانے لقد ارسلنا نوحا الى قومه فقال یا قوم اعبدوا لکم من الہ غیرہ۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا اے میری قوم والیو اللہ دی عبادت کرو، کیوں جو اس اللہ کے علاوہ من الہ غیرہ کوئی الہ تے مشکل کشا نہیں، کوئی معبود تے حاجت روا نہیں، کوئی توڑے خالی گھر نو آباد کرن والا نہیں، کوئی توڑی بگڑی نو سنوارن والا نہیں۔ ما لکم من الہ غیرہ انی اخاف علیکم عذاب یوم عظیم۔ میں توڑے اتے آون والا ایک وقت ایک بڑے دن کے اندر توڑے اتے عذاب آ بجنے، اگر اسے سورج کے اندر رہے ہوگا میں نو تو خوف آ گئے اس بڑے دن کا عذاب توڑے اتے نہ بنجے، اس عذاب تو بچنا لے تو خالص اللہ دی عبادت کرنے والے بن جاؤ۔ حضرت نوح علیہ السلام نے یہ دعوت پیش فرمائی۔ نوح علیہ السلام دی قوم کے اندر پانچ ایسے شخص جنہوں نے اللہ تعالیٰ نے بڑی دلی طور تے نیکی کرن دی توفیق نصیب فرمائی اور بڑے اعلیٰ درجے دے اللہ دے ولی ہیں۔ نوح علیہ السلام دے قوم دے اندر وہ جڑے ولی ہیں انہاں پنجاں دا ذکر اللہ نے قرآن پاک وچ فرمایا۔ وہ پنجاں تناں دا ذکر اللہ نے قرآن پاک وچ فرمایا۔ آج بھی کوئی یہ رگڑا لا رہا کہ پانچ تن پاک ہے، ایک کدے سوچے ہے کہ وہ کتھوں بول رہا، وہ آدھے پانچ تن پاک باقی کدے گئے نعوذ باللہ۔ اساں دا آدھے جیڑا ساڑھے نبی نال جڑ گیا جو جے بھی آئی اللہ نے انہاں سارے تننوں پاک فرما دیتا۔ یاد ہے نہیں جی ایک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے اور دوسری سیدہ فاطمہ اور دو انہوں نے بیٹے حسن کے حسین تے پنجواں سیدنا علی رضی اللہ تعالی۔ اے پانچ تن پاک ہیں اور اسے دا اے نشان بھی لینا پنجے دا تے باقی میرے معبود دے صحابہ انہاں سارے نو غلط آخلا، انہاں نو غلط آکھنا، انہاں دی زندگی تے کردار تے اخلاق تے شان تے کٹ برابر بھی فرق نہیں آندا۔ اے اپنی زبان گندی کر کے قرآن دے الفاظ دا حدیث صحیح دا انکار کر کے اپنے آپ نو ضلالت تے کفر تے جہالت تے درپا دے دے اور اپنے آپ نو اللہ دے عذاب دی دعوت دے رہے ہوندا، اگر نہ چنگیاں نو گالاں کڈھن نال کوئی چنگے گندے نہیں ہو ویندے بلکہ وہ گالاں کڈھن والا اپنا منہ آپ ہی خراب کر رہے ہیں۔ اللہ تعالیٰ فرماتے ہیں نوح علیہ السلام دی قوم دے اندر جڑے پانچ بزرگ ہیں، پانچ نیک بندے ہیں۔ نوح علیہ السلام دی قوم انہوں نے کوئی اٹھتی بیٹھتی ہے، جس وقت وہ ٹر گئے بعد دے اندر آمن والا کیا بھئی حضرت نوح علیہ السلام دے منن والے پانچ اللہ دے ولی ہیں، ساڑھے کو توڑو رہے نہیں، شیطان انہوں نے پٹی پڑھائی تو سہنج کرو وہ نیک لوگاں دی محفل دے اندر تو تسی ہن بیٹھ نہ سکتے جو دنیا تو ڈر گئے تو سا انہاں دی تصویراں چ بڑھاؤ تے محفل دے اندر رکھ کے کہ اوتھے اے تصور کرو کہ وہ اللہ دے ولی ساڈے اندر موجود ہیں، یعنی انہاں دی صحبت دا ایک تلذذ حاصل کرو۔
تے او بعد دے اندر پھر جس وقت انہاں تو اگلی نسل آئی شیطان انہاں نو اے پٹی پڑھائی کہ تواڈے جڑے آبا و اجداد ہیں او تصویراں انہاں دی اس واسطے رکھے دیاں کہ اے انہاں دی ڈبدیاں پار کرے دیاں اے انہاں دے نفعاں نقصاناں نو ٹال کے نفع دے دیاں اے انہاں تے بارشاں وسے دیاں لہذا اگلی نسل کو اس اے دل شیطانت پائیے شیطانی چال پائیے کہ تسا ہن انہاں دے سجدے بھی کرو اگلی نسل آ کے انہاں نو اپنا معبود سمجھن لگ تے کی آکھدیاں وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا قوم والے اپنے دے اندر آکھن لگے او قوم والےو لا تذرن آلهتكم اپنے معبودوں نے پہ چھڑے آئے انہاں دا اے دین آئی کہ ساڑے معبود ڈھیر سارے ہیں لیکن اللہ دے قرآن دا انداز انسان پڑھے مومن اللہ دے قرآن دی آیات دا ترجمہ پڑھے اللہ فرما دینا میرے پیغمبر وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اے مسلمانہ دی جماعت ایک ہی معبود ہے ایک ہی الہ ہے اس کو الہ کوئی نہیں وہ اللہ دے پاک پیغمبر بھی یوں دعوت دے دیاں وہ اعتراض کر دیاں اجعل الآلہۃ الہا واحدا کیا سارے معبودوں کو چھوڑ کے ایک معبود جو بنائے انج نہیں ہو سکتا نوح علیہ السلام دی قوم والے بھی آکھن لگے لا تذرن آلہتکم اپنے معبودوں نہ پہ چھڑے آئے ولا تذرن ودا ولا سواعا ولا یغوث ویعوق ونسرا ود تے سوا تے یغوث تے نصر رحمت اللہ تعالی علیہ او جڑے سچے اللہ دے ولی ہیں او جھوٹیاں پیچھے آ کے انہاں نوں معبود تے سمجھے آئے انہاں نوں نہ پہ چھڑے آئے تے انہاں دے کو جسم بڑا کے اپنی محفل دے اندر رکھ کے انہاں دے سامنے نذرانے پیش کر دیاں تے آدے کے انہاں دے اندر پیش کرن دے نال انہاں دے اندر برکت آوندی ہے اس کھانے دے اندر برکت آوندی ہے انہاں دی محفل دے اندر آمد دے اندر برکت آوندی ہے حالانکہ اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير تبارك الذي نزل الفرقان على عبده اللہ تعالیٰ تیسرے مقام پہ فرماتے ہیں تبارک اسم ربک ذی الجلال والاکرام بندے مومن نمازی حالت کے اندر آتے سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک ایک قرآن دے الفاظ کو مل رہا اللہ فرمانے برکت دے والا کوئی اللہ دے نبی نہیں کوئی ولی نہیں کوئی وقت سوا دے یہود دے یعوق دے نصر نہیں بلکہ برکت دے والا ہوئے تبارک الذی بیدہ الملک جس سارے جہان دے کنٹرول ہے سارے جہان دے رانے تبارک اسم ربک ذی الجلال والاکرام جلال عزت گرام والا رب اس دن دے اندر بھی برکت ہے آج مسلمانہ کی کیتا ہے اپنے گھر دے اندر اپنی دکان دے اندر اپنے صحن دے اندر اپنی بیٹھک دے اندر اللہ دے نیک بزرگاں دیاں یا انہاں دے اپنے ذہن دے خیال دے اندر کوئی انہاں دا گردی نشین پیر ہے انہاں دی تصویراں چاہ کے اپنے گھر دی زینت بنائیے اے جی میرے پیر صاحب دی تصویر ہے جی میں اور تبرک
تعلق حاصل کریں دیا جھوٹے قسم کا آج دا نام دیا مسلمان بھی اپنی دکانہ دے اندر تصویرہ رکھے دے گھر دے اندر اللہ دے پاک پیغمبر نے فرمائے لعن اللہ المصورہ والمصورہ تصویر بناون والے ہوتے تا اے جڑی تصویر ہے دیوار دے اوتے بناویں دی ہے جو اے جڑی تصویر ہے کاغذ دے اخبار دے اوتے بناویں دی ہے اس تے حرام ہون دے اندر امت دے اندر کسے دا بھی شک نہیں ہے اللہ اکبر یہ مسئلہ ذرا کڑوا ہے اے جڑے اساں رہبر تے رہنما لوگ دے بڑے ہوئے ہیں نا اسمی اور جلسے دے پہنا فلکس دے ہوتے بڑے بڑے مولویاں دی پگڑیاں بڑیاں داڑیاں والے بچھاں والے انہاں دی تصویراں بڑھا کے ہر جو ٹانگ دیتی خیال کرے آئے کوئی بھی ہو جائے کام کرے تو اس دے ایک کرنا جائز نہیں ہو گیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا قیامت والے دن تصویر بناون والے نو سب تو سخت عذاب بس کچھ علماء نے ایک بیانات دی ویڈیو تا شریعت دی پرچار واسطے اجازت دیتی ہے بھائی تاکہ وہ مسلمان جڑے اللہ دے گھر تک نہیں پہنچ سکے انہاں تک بھی اللہ دے قرآن دا باس پہنچ لیکن اس تھوڑی جی جواب کی صورت کو ہر چوک چراہے دے اپنی ویڈیو تصاویر فحش ناجائز یہ سب نکمے اور اسراف اور فضول خرچی والے کام ہیں اللہ تعالیٰ اسم مسلمانوں ہدایت دی راہ سے فرمائے نوح علیہ السلام نے قوم بھی اپنے انہاں معبود دی پہلے تصویریں بنا کے اصل دے اندر تصویر دی حرمت دی وجہ بھی یہ بیان فرمائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ لوگ اپنے معبود دی جھوٹیاں تصویراں تے مجسمے بنا کے انہاں دی پوجا پاٹ شروع کر دیتی ہے حضرت نوح علیہ السلام سمجھانے رہے کہ انج نہیں کہ کوئی ایک دن سمجھایا ہوئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے میری قوم علیہ ان اعبدوا اللہ واتقوہ واطیعون یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمى ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون اے لوگوں اللہ کی عبادت کرنے والے بڑھون جو اللہ کی عبادت دے اندر تقوی ہے اللہ کی عبادت دے اندر پرہیزگاری ہے واتقوہ تقوی والی زندگی کو اپناؤ اللہ کو ڈر والی زندگی کو اپناؤ میں پیغمبر دی اطاعت والی زندگی کو اپناؤ اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام اللہ دے سامنے درخواست کریں دل اے میرے اللہ رب انی دعوت قومی لیلا ونہارا اے میرے اللہ میں تیری توحید نو اتنا سنائے کہ دل نے اندر بھی تیری توحید نو سنایا رات نو بھی تیری توحید نو سنایا مسجد کے اندر اللہ دے گھر دے اندر بھی تیری آواز نو سنایا تیرے راج نو سنایا تیری حکومت دا ذکر کیتا ہے باہر دے اندر بھی تیرا پرچار کیتا ہے اللہ تعالیٰ نے 43 دے لگ بھگ مقامات دے قرآن پاک دے اندر نوح پیغمبر دا ذکر کیتا ہے لیکن اللہ کا قرآن نوح پیغمبر دی نماز نو کتھائی ذکر نہیں کرندا اللہ دے قرآن نوح پیغمبر دی تلاوت نو کتھائی ذکر نہیں کرندا اللہ دے قرآن نوح پیغمبر دے حج تے زکات نو کتھائی ذکر نہیں کیتا جس مقام تے بھی ذکر کیتا ہے آنے عبد اللہ آج تو توحیدی عبادت لگوے دن جمعہ دے بیان دے اندر بھی توحید پہ بیان ہوتی ہے ویسے کہ محفل دے اندر بھی توحید دا ذکر پہ آتا ہے درس قرآن دے اندر بھی توحید دا ذکر پہ آتا ہے اللہ فرمانے میرے پاک پیغمبر کذالک ما ارسلنا الیک روحا میں اللہ نے تیری طرف روح اتاری ہے آزاد تمام دین اسلام دی روح اللہ نے مسئلہ توحید بیان کیتا جب اے روح نہیں تو پھر باقی اعمال بھی بے جان ہو جاتے جب روح موجود ہوتی تو پھر تمام اعمال بھی مقبول ہو جاتے
نبی علیہ السلام نے دعوت کوئی 2-4 دن مہینہ سال نہیں دیتی، 950 سال دن رات اللہ کی توحید سنائی۔ مفسرین نے اتنے تک ذکر فرمایا کہ نوح علیہ السلام کوئی ایسا دن نہیں گزرا جس دن دے اندر اللہ دے پاک پیغمبر نے اس توحید کی خاطر مارا نہ کھا دیا ہوں، اس توحید کی خاطر مشکلہ نہ جھیلی ہوں، اس توحید کی خاطر پریشانیاں نہ آئی ہوں، بلکہ ہر دن ہر رات دے اندر اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام نے اپنی جان وہ جنیا دیا جان تلی اتے رکھ کے اللہ دی توحید واسطے اپنی جان کو قربان کیتا۔ یاد میرے اللہ رب انی دعوت قومی لیلا و نہارا، دن نے یا رات میں اللہ تیری توحید ہی پرچار کیتا۔ سبحان اللہ۔ لیکن میرے اللہ فائدہ کہ آج لوگ آتے ہیں فلانی جماعت اس کے اندر تو لوگ زیادہ لہذا وہ سچے، فلانی جماعت کے اندر تو لوگ زیادہ وہ سچے، اے ظاہری زیادہ ہونا کوئی سچائی کا معیار نہیں۔ سچا ہوئے جس نے ایک ہاتھ کے اندر رب دا قرآن ہے تے دوسرے ہاتھ کے اندر سونے نبی دا فرمان، اے سچائی کا معیار ہے۔ اللہ دے پاک پیغمبر نے 950 سال دعوت دی، یا اللہ میں جتنی دعوت دے رہا ہوں لم یزدہم دعائی الا فرارا، میری قوم اتنی میرے تو دور ہو رہی ہے۔ 80 دے لگ بھگ مفسرین نے ذکر فرمایا 950 سالہ دے اندر مسلمان ہوئے، باقی سارے نے سنا۔ آج ایک باعث تو ہی تسلی اللہ نے دیتی، اللہ نے پہلے اپنے پیغمبر کو تسلی دیتی، میرے پیغمبر وہی تھا میرا پیغمبر ہے جس 950 سال مارا کھا دیا، دھکے برداشت کیتے، پریشانیاں برداشت کیتیاں، میری وحدانیت کا پرچار کیتا، لیکن نتیجے سے نظر نہیں رکھی۔ اگر نتیجے سے نظر رکھیں دے تو 950 سالہ کے اندر 80 دی نفری کیا کچھ ہے میرے پیغمبر، تو سبھی نتیجے سے نظر نہیں رکھنا، تو سب اللہ دی وحدانیت کا پرچار کریں دے رہو۔ بلغ ما انزل الیک من ربک، رب تعالیٰ دے عطا کردہ مضامین نو لوگاں دے اندر تبلیغ کریں دے رہو، پہنچے دے رہو۔ وہ ہدایت دیونا یا ہدایت نہ دیونا وہ تہاڈا کام نہیں۔ ما انت میرے پیغمبر لست علیہم بمسیطر، تو سائنوں تے نگران تے نگہبان نہ ہو، بس نگران تے نگہبان میں اللہ دی ذات جس دا دل درست ہویا، جس چاہت کی انابت کی میں اللہ اس کو ہدایت نصیب فرمائے۔ حضرت نوح علیہ السلام دعوت دینے رہے، قوم والے اپنے کندھے چکلیاں پا لیتے ہیں، جعلوا اصابعهم فی آذانہم واستغشوا ثیابہم، ان تے کپڑے ڈھانپ دیتے۔ بڑا لمبا عرصہ گزرتا گیا، اللہ تعالیٰ نے تفصیل نال بھی بڑے بڑے مقامات تے نوح علیہ السلام کا ذکر فرمایا۔ بارے پارے دا انداز اللہ فرمانے لوگ اعتراض پہلا کیڑا کیتا، وہ اعتراض سننا کہ تھیں آج ساڑھے معاشرے کا وہ اعتراض نہیں۔ فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا، قوم دے وچوں جڑے سردار چنگا چوکھا کھاون والے مالدار قسم دے لوگ، اللہ مال دے وچ اللہ تعالی انسان نال اخلاق تے دین بھی دے، نکما مال بھی انسان کو گھمنڈ دے اندر لے کے چلا گیا۔ اللہ فرمانے جڑے مالدار، فقال الملأ الذين كفروا عن کافر من قومه، نوح علیہ السلام دی قوم جو ما نراك الا بشرا، اسد اسمو ایک عام جے انسان ویکھ دیاں، انہاں دی مرضی آئی جو جڑا پیغمبر ہوندا ہے وہ انسان نہ ہویا، وہ نور دی مخلوقات جو ہویا، وہ بشر پیغمبر کو منے دے تے نور آدیاں بشر ہے لیکن پیغمبر نہیں۔
انہاں دی منطق کی آئی بشر ہے لیکن پیغمبر نہیں، کیوں جو انہاں دا نظریہ آئی بشر جڑا ہوندا ہے وہ پیغمبر نہیں ہو سکدا۔ تے ہن تواڈے میرے معاشرے دے اندر لوگ پیغمبر تے منیا لیکن آدم بشر نہیں آکھنا، اس نو نور آکھنا ہے۔ وہ آدم پیغمبر نہیں ہے بشر ہے، یہ آدم پیغمبر تے ہے لیکن بشر نہیں نور ہے۔ اللہ دے قرآن نے فرمایا میرے انبیاء دی جماعت بشر بھی ہے تے پیغمبر بھی ہے، وہ بھی جھوٹے تے اے بھی جھوٹے۔ جڑا آگے پیغمبر بشر نہیں ہو کون جھوٹا، کیونکہ اللہ فرمانے ما جعلنا لبشر من قبلک الخلد، میرے پیغمبر تواڈے تو پہلے جتنے بھی میں اللہ نے بشر پیغمبر بنائے وہ کوئی بھی ہمیشہ نہیں رہا، جنہیں پہلے پیغمبر بشر اور انسان ہے اس طرح تساں بھی بشر اور انسان ہو، تساں بھی تھے نہیں رہنا۔ اللہ تعالیٰ نے آپ صلی اللہ علیہ وسلم تے اعتراض کرنے والے دی اعتراض نو ذکر فرمایا، مشرکین دی جماعت اللہ دے پاک پیغمبر دے کول آ کے اعتراض کر دیے، اللہ دے پاک پیغمبر نو فرمایا، اللہ دے پاک پیغمبر نو آدھے تساں جو آدھے وساں اللہ دے پیغمبراں، اللہ دے پیغمبراں دا اس انداز نال نہیں ہونا چاہیے۔ وہ آکھن لگے جڑا اللہ دا پیغمبر ہوئے وہ دنیا دے بڑا ہی انسان ہوتا ہے، اس کو بڑے نظام ہونے چاہیے۔ اللہ تعالیٰ نے سورۃ الکہف دے آخر تے فرمایا وہ پیغمبر علیہ السلام کو آکھن لگے، سورۃ کہف نہیں بلکہ سورۃ بنی اسرائیل، اللہ تعالیٰ دے پاک پیغمبر کو آکھن لگے تساں بھی بشر ہو، لہذا تساں اگر بشر نہ ہوندے تا اساں تانوں پیغمبر سمجھاں، اگر تساں بشر نہ ہوندے اساں تانوں اللہ دا نبی بناں۔ اللہ تعالیٰ نے فرمایا میرے پاک پیغمبر ایک مختلف قسم دے ہیلے بہانے پہ کرے دل، ایک اعتراض نہ ایک ہی تے لن نؤمن لک حتی تفجر لنا من الارض ينبوعا، اسا اس وقت تک تیری تصدیق نہ کر دے جب تک تیرے واسطے زمین چشمے نہ چلن، او تکون له جنۃ من نخیل وعنب، یا تیرے واسطے کھجور دے پھول دے باغات ہوئن انہاں دے اندر نہراں جاری ہوئن، او تسقط السماء کما زعمت علینا کسفا، یا جنہیں تو دے میری دعوت کو تسلیم نہ کیتا اللہ دا عذاب آوے سی، کوئی ساڑھے اتے اللہ دے عذاب دا ٹکڑا لے گیا نعوذ باللہ، او تابدی باللہ والملائکۃ قبیلا، یا اللہ کو تے اللہ دے فرشتہ کو ساڑھے سامنے لے گیا، او یکون لک بیت من زخرف، یا تو پیغمبروں میں آتا تیرا سونے دا گھر ہو گیا، او ترقا فی السماء، یا ساڑھی اکھا دے سامنے آسمان تے جڑوائیں، ولن نؤمن لرقیک، اگر بالفرض ساڑھی اکھا دے سامنے آسمان تے بھی جڑوائے سے بعد ایمان کو نہ لے کے سا حتی تنزل علینا کتابا نقرأہ، ساڑھی اکھا دے سامنے آسمان تے جڑوائیں، آسمان تے جڑ کے خالی ہاتھ تے کتاب لے گیا، تے ایہو جے کتاب ہوئے بغیر اساں دنیا تے پڑھے اس کو پڑھ کے نا تاں تے اللہ دا پیغمبر منسا۔ یہ مشرکین نے آپ صلی اللہ علیہ وسلم دے اعتراض کیا، تیرے واسطے سونے دا گھر ہوئے، باغات ہوئے، نہراں چل رہی ہوئے، سارے سامنے اکھیاں دے سامنے آسمان تے چڑھوائیں، کتاب لے کے آگے اساں بغیر پڑھے پڑھ کے نا، واہ جی واہ، اعتراض واہ آیا۔ اللہ تعالیٰ نے سارے اعتراضاں دا حقہ جواب دیتا، فرمایا میرے محبوب پیغمبر قل تسا فرماؤ سبحان ربی، میں تو ایتا نہیں آکھیا جو میں اللہ دا شریک ہاں، اللہ دا شریک ہے بھی کوئی نہیں، میرا رب دا شریکہ کو پاکے جو شریک میں ہوں، میں تو اللہ نے شریک بڑھایا ہویا، میں لمحہ دے اندر مالدار ہوں جا، میں لمحہ دے اندر اپنے باغات بڑھا دیوا، میں لمحہ دے اندر آسمان دے چڑھوں جا، توڑی منمانیاں پوری کر دیوا، لیکن میرے اللہ نے اس کائنات دے اندر اپنا کوئی شریک نہیں بڑھایا۔ سبحان ربی، میرا رب دا شریکہ تو پاکے، حل کنت الا بشر الرسولا،
میں تا صرف اللہ دی طرف بشر رسول بن کے آیا ہوں بھی آدم جی یہ تے وہابی گستاخ آدم پیغمبر بشر ہے پیغمبر انسان ہے نعوذ باللہ اللہ قرآن پاک فرما رہا کہ پیغمبر بشر ہے کہ وہ گستاخی دا دھبا ساڈے اوتے لا رہے حالانکہ اصل گستاخ وہ ہے جڑا پیغمبر کو بشر تسلیم نہیں کرتا رہی گل اللہ تعالیٰ نے پیغمبر علیہ السلام ایسا نور مبین بنایا ایسا روشن نور بنایا قرآن دا علم بھی نور پیغمبر دا اس قرآن تے چلنا بھی نور پیغمبر دے بیانات تے فرامین تے حدیث کی نورانیت نال بھری ہوئی جیڑا پیغمبر دے نورانی مشن تے چلے اس نو بھی قیامت والے دن اللہ نے نور نال معطر کر دینا اصل نور وہ نہیں کہ پیغمبر ذاتی طور تے نور ہوئے پیغمبر دے اندر اللہ نے صفات ایسی رکھیاں کہ اللہ اپنی نورانیت دے پرچار پیغمبر دے ذریعے کرائے لیکن بنایا اللہ نے پیغمبر کو بشر اور انسان ہے اگر پیغمبر ذاتی طور تے نور ہوندے تو نور کسی دی اولاد نہیں ہوندی نور دے والدین نہیں ہوندے نور دی شادیاں نہیں ہوندیاں نور دی اولاد نہیں ہوندی نور دے نال دکھ سکھ نہیں ہوندا اگر تواڈے میرے پیغمبر نور ہوندے تے جبرائیل دی طرح نہ کوئی ماں ہویا میکائیل دی طرح نہ کوئی باپ ہویا اسرافیل دی طرح نہ کوئی بیوی ہویا اسرائیل دی طرح نہ کوئی رشتہ دار ہویا تو پھر والدین دے حقوق کون بیان کرے پھر خوشی دی غمی دے اندر نمٹن دے نبھاون دے تذکرے کون کرے ہاں پھر دنیا دے نظام نو چلاون واسطے ایک انسان جڑا بشر ہے اس واسطے ایک نوری مخلوقات کو نمونہ کے بنایا اگو اللہ نے اس کا بھی جواب دیتا فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى إلا أن قالوا أبعث الله بشرا رسولا مکہ دے مشرک اس گل تو پیغمبر دی ایمان نہیں بیان دے جو اس پیغمبر نو اللہ نے بشر ہونا وچوں کیوں پیغمبر بنائے پیغمبر ہوئے تے بشر ہوئے اے دو چیزاں اور متضاد سمجھے دیاں اللہ فرمانے میرے پیغمبر لو کان فی الارض ملائکۃ یمشون مطمئنین لنزلنا عليهم من السماء ملك الرسول اگر زمین دیتے میں اللہ نے انسانوں نہ بسایا ہوگا اگر زمین دیتے میں اللہ نے فرشتہ نہ بسایا ہوگا وہ فرشتے جڑی میری نورانی مخلوقات دے وقت یہ گل ٹھک نہیں آئی جو میں اللہ رشاد نوری فرشتہ بنا کے نوری پیغمبر بنا کے نہ نوری مخلوقات در بناوا لیکن میں اللہ نے زمین تے نورانیت والے فرشتے نو نہیں بنایا میں اللہ نے انسانوں بنایا انسانوں بسایا انسانوں آباد کیتا اللہ فرمانے لو کان فی الارض ملائکہ لو بالفرض واقع ہوتا اگر بالفرض والمحال زمین تے فرشتے مانا نبی بھی فرشتہ آمیا زمین تے فرشتے نہیں راندے تا پیغمبر بھی فرشتہ بن کے نہیں آیا زمین تے انسان راندے تا پیغمبر بھی انسان بن کے آیا اللہ دے قرآن نے اس مسئلے نو حل کر دیتا اللہ فرماتے ہیں نوح علیہ السلام کی قوم نے یہ گلنا کی نوح علیہ السلام بھی یہ پیغمبر بن گئے ساڑھے اندر رونا والے ساڑھے اندر چلن پھرن والے ساڑھے معاشرے دے اندر کھانا پیمن والے اللہ دے پاک پیغمبر نے جس میں نے دعوت پیش کی تھی اور اللہ دے پاک پیغمبر کو یہ جواب مل رہے توڑے دنال رلن والے آرادے لڑنا رضیل قسم دے نعوذ باللہ بادی الرائے ٹٹیا سوچ والے لوگ اور سوچیا نہیں دے تیری گل منے دے گئے اگر بڑا تفصیلی واقعہ وقت بڑا مختصر ہے اللہ فرماتے چل دیا ایک وقت رو بھی آ گیا میں اللہ نے نوح پیغمبر کو دسیا میرے نوح پیغمبر وہ جڑے ایمان لا جو کہ نے علاوہ کسی اور ایمان نہیں لے کے آنا پھر اللہ دے پاک پیغمبر نے بد دعا کی تھی اللہ جس ویلے ایمان لے کے نہیں آنے رب لا تذر علی الارض من الکافرین دیارا
اللہ ہن کافراں دا زمین تے ایک گھر وی باقی نہ چھوڑ جس ویلے ایمان بھی لے کے نہیں آنا اللہ آپ دسا آیت قرآن دے اندر موجود ہے تو پھر اللہ انہاں دا زمین تے رہن دا کوئی فائدہ کوئی نہیں اللہ نے فرمایا میرے نور پیغمبر اوحی الی نوح انہ لن یؤمن من قومک اے میرے پاک پیغمبر نوح علیہ السلام اور میں تینوں یہ بیان کر رہا کوئی بھی تیرے نال ایمان لے کے کوئی نہیں آنا یہ کر میرے پیغمبر ہن میرا عذاب ہونا لے کہ عذاب کی نوڑا ہے میں اللہ سمانا تو ہی پانی برسانا میں اللہ زمین تو ہی حکم دینا اسی پانی برسانے وَصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا اے میرا پیغمبر وَوَحْيِنَا میری نگرانی تے نگہبانی دے اندر تو سائے نکالو پھٹے لے لو ایک جہاز تیار کرو ایک کشتی تیار کرو اللہ دے پاک پیغمبر کو پہلے اللہ نے تلقین فرمائی لا تخاطبنی بالذین ظلموا انہم مغرقون یہ غلط ہونا لزامہ دینا مخاطب نہیں ہونا کیونکہ میرے پیغمبر اے توڑے نال مذاق کرے دن اے توڑے نال ہنسیاں کرے دن کہا ساری دوے نہ آئی پانی پیمن واسے نہیں ملتا پھر تو پیغمبر نوہ ڈرا میرے پیغمبر تو سب کشتی تیار کرو بڑی تفصیل بیان کی تھی اللہ دے قرآن نے اللہ فرماتے نوح علیہ السلام کشتی تیار کریں دے رہے اور جیڑا بھی انہاں وچوں کلما مر علیہ ملأ من قومه سخروا منه سردار گزرنے آنا واہ خشکی پانی پیمن جو نہیں لگتا تے نوح کشتی بنا رہے 18ویں پارے دے اندر سورۃ مومنون دے اندر اللہ نے اس واقعے کو بھی بڑی تفصیل نال بیان کیتا اوتھے وعدہ اے پیغمبر جڑا نا یرید ان یتفضل علیکم یہ پیغمبر ہون دا دعویٰ اس واسطے کرنا کہ یہ ساڑھے معاشرے تے اپنی فضیلت دا اظہار کرنا چاہتا ہے تے کوئی حقیقت نہیں ایک مجنون ہے دیوانہ ہے نعوذ باللہ سبحان نعوذ باللہ پاگل پن لے سا یہ دیوانہ ہو گیا یہ جو دعوے کر رہا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر نے اللہ فرمایا میرے پیغمبر ان تسخروا منا فإنا نسخر منکم اگر کوئی ہنسی کرے نا تسی اتنا جواب دے دو آج حاصل ہو آج تسی ہسنا تے کل اساں ہسنا آج بھی کوئی مومن موحد نو تکلیف پہنچاوے خصوصاً رسم رواجات دے جس وقت ہو فوتگیاں دے گھر کھانے پہ کھانے ہوندے نا جو اللہ دے نبی نے فرمایا نا کسی دی فوتگی ہو وجہ تو اس نو کھانا ہی تسی دیو اتنے ساری برادری پڑی کہ اسے دے گھر آ رہے ہیں جا رہے نا مطلب توڑا ماحول ٹھیک ہو سی ساڑھے بہت اللہ ہی ماحول کرنا تو وہ جی توانو اگر اے توفیق نہیں ہوتی تے کوئی تھوڑے نصیب وچ کوئی نہیں تو تو سب کیوں سڑ دے ہو اساں گواں پہ بات تیجے تے ستویں تے 40ویں تے گلخانیاں اے جی تھوڑے مقدر نہیں تھوڑا کوئی گناہ ہو سی اساں بھی آنے آج ساڑھے نال مذاق کر کے انشاءاللہ قیامت والے دن اساں بھی تھوڑے نال ہنسی مذاق کرنا ہے کیوں آج ساڈا دل دکھ دے اللہ دے قرآن دے واسطے نصیحت سنن دیاں اللہ دے پاک نبی دی حدیث کے فرمان سنن دیاں کو جواب ہونی مل دے جویں مکہ دے مشرکین آپ صلی اللہ علیہ وسلم دے دیاں تا جڑا جواب اللہ دے نبیوں نے دیتا ہے انشاءاللہ ساڈا جواب بھی ہون دے مبتدئین واسطے کوئی کافی پہلی گل ہے اللہ سے دعا کریں اللہ ہدایت نصیب فرمائے نوح علیہ السلام اللہ نے فرمایا میرے نوح پیغمبر پہ اللہ نے عذاب دینا کس طرح فرمایا حتی اذا جاء امرنا وفارت النور جس ویلے میں اللہ دے عذاب والا امر بنائے آسمان تو بھی بارش تے زمین تو بھی بارش تندور روٹیاں والا جس دے اندر آگ پئی جلدی ہوندی ایک تصویر جس دے اندر آگ پئی جلدی ہوندی اللہ فرماتا اس وچوں ہی میں پانی دے چشمے جاری کر دینا اے میرے پاک پیغمبر جس ویلے اللہ دی عذاب دی اثرات نظر آویں
کشتی پہلے تو تیار ہو سی تو ہر قسم دا جوڑا جوڑا ہر قسم دی جاندار مخلوق دا جوڑا جوڑا جڑا ضرورت ہوندا ہے اس کشتی دے اندر تیار کر لینا ہے کوئی چھوٹی جہی کشتی نہیں بڑا جہا سفینہ ہے بڑا جہا جہاز ہے جس دے اندر 80 یا 82 مسلمان ہونا نے وہ ہندو علیہ السلام دے نال سوار ہو گئے ہر قسم دا جاندار جوڑا جڑا ضرورت آندا ہے وہ بھی اللہ دے پاک پیغمبر نے سوار کر لیا اللہ فرماتے ہیں میرے پیغمبر وقال اركبوا فيها جس ویلے اس سے سوار ہو جو بسم اللہ مجریها ومرساها ان ربی لغفور رحیم اللہ دا نام لے کے کشتی دے اوتے سوار ہو جو اگو اللہ دے نال ستے سوار پہ ہوندے ہاں مجریہا ادا چلنا بھی اللہ دے نام نال ومرساہا ادا گھوڑا بھی اللہ دے نام نال تے اج دا نام دیا مسلمان کیا دے بہاؤل دب بیڑا در بہاؤل حق بیڑا در معین الدین چشتی پار لگا دے کشتی یا علی کشتی پار لگا دے نعوذ باللہ حالانکہ اللہ فرماتا ہے والذی یسیرکم فی البر والبحر ایک بار دے بعد اندر چلاونا والا ہے تو کون صرف ایک اللہ والذی یسیرکم فی البر والبحر حتی اذا کنتم فی الفلک وجرین بہم بریح طیبہ جس ویلے اللہ فرماتا ہے چنگی ہوا پہ آندی ہوئے کشتی دی موافق ہوا پہ آندی ہوئے اس وقت فری ہو بیا خوش ہو میں جس وقت موج در موج آوے مکہ دا مشرک بھی آج دے مشرک نالو چنگائی اللہ فرماتا ہے جس ویلے کشتی بہاری پسلی آئی مخالف ہوا جلدی آئی اس ویلے کی آدھیان دعو اللہ مخلصین لہ الدین اس ویلے تو خالص اللہ دی پکار چکرے نیان موڑا دے معین الدین چشتی تے پار لگا دے کشتی وہ پار بھی پھر جاری ہونی اللہ معاف فرمائے اچھا کشتیاں چلاون والا تے کشتیاں روکنا لگونے اللہ بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور اللہ دے پاک پیغمبر چلتے جا رہے ہیں سامنے دیکھیا بیٹا کے نام نظر آیا پیغمبر دا بیٹا ہے انہاں دن جی اسی فلانے پیر دے لٹ کپے دے لٹ رکھے مریدہ او فلان دربار دے نال ساری نسبت ہے اسا انشاءاللہ نمازاں پڑھیاں نہ پڑھیاں تلاوتاں کیتیاں نہ کیتیاں حلال کھادا یا حرام کھادا اسا بخشے بخشایاں اسی سال بعد فلان دا اس کاراں دے اسا دھوندے ویلے سارے گناہ اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام کشتی دے اندر سوار ہیں اللہ فرماتے ہیں وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ پہاڑ دی طرف بڑیاں بڑیاں موجاں پیاں آندیاں وَنَادَى نُوحُ ابْنَهُ نوح علیہ السلام نے اپنے بیٹے کو آواز لائی وَكَانَ فِي مَعْزِلٍ وہ کنارے کنارے دے چل رہے آئے نوح علیہ السلام نے پدری شفقت غالب آ گئی ہے پیغمبر لوگاں دا رہبر تیرا نمائے اللہ دے پاک پیغمبر دی اس ذلیل امت جنہاں اللہ دے پاک پیغمبر دے مشن نو تسلیم نہیں کیتا عذاب دے اندر ملوث ہیں اللہ دے پاک پیغمبر اپنے بیٹے نو مخاطب کر کے فرمانے یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین اے میرا بیٹا ساڈے نال سوار ہوا کافراں دے نال نال مفسرین نے ذکر فرمایا حضرت نوح علیہ السلام دا بیٹا ظاہر دے اندر کلمہ پڑھدا ہے اندر کفار دے نال ہے جس وجہ تو نوح پیغمبر نے سمجھا کہ میرا بیٹا مسلمان ہے لیکن بیٹا آکھن لگیا نہیں میرے بابا صحابی الى جبل یاسمنی من الماء ایک بڑا پہاڑ کھڑا ہے کتنے تک پانی آسی میں بڑے پہاڑ تے جا ویسا یاسمنی من الماء میں او بچا لے سی اگو اللہ دے پاک پیغمبر کا اپنے بیٹے نو بات سنو اپنے دل دے اندر قرآن والا عقیدہ بناؤ حضرت نوح علیہ السلام فرمانے اے میرا بیٹا لا عاصم اليوم
من امر اللہ الا من رحم. آج اللہ دا عذاب ہے تے اللہ دے عذاب تو وہی بچنا ہے جس تے اللہ رحمت کرنی ہے. اللہ جس تے رحمت نہیں کرنی میرا بیٹا پہاڑیاں تے پہاڑیاں اس کو بچا نہیں سکنا. اللہ دے پاک پیغمبر دی اکھیاں دے سامنے آخر ہر بندہ اکثر اولاد والے بیٹھے ہو بیٹا سامنے گھر ہو رہا ہو بندے دا دل کیا کچھ گزر رہی ہو سکتی لیکن کسی کو ہدایت دیونا یا نہ دیونا یہ کس کا اختیار ہے اللہ دا. آدم کی ساڑی فلانی نسبت ہے تے بھی آدم غلط عقیدہ اللہ دے پاک پیغمبر اختیار ہوندا وہ اللہ دے پاک پیغمبر دا پاک پیغمبر رہے ساڑے ولیاں نو بھی اختیار ہوندا تے ولی رہے جڑے قبر وچ مر گئے جڑے اس جہان نو بھی چھوڑ گئے. اللہ فرمانے انہاں نوں اے بھی نہیں پتہ ساڈی قبر تے کون آیا تے کون نہیں. کہ جی وہ بھی ساڑیاں سفارشاں پہ کر دیں تے وہی ساڑے بیڑے پار پہ کر دیں. اللہ دے پاک پیغمبر دی اکھیاں دے سامنے اپنا بیٹا غرق ہو گیا. اللہ نے ایک قانون اپنا دکھانا آئی اپنی قدرت دکھانی آئی کہ اختیارات دا مالک صرف میں ہاں. میں اپنے پیغمبروں کو اختیار نہیں دیتے باقی کسی نو بڑے باپ دی نسبت بڑے اللہ دے نبی دی نسبت اللہ دے ولی دی نسبت قیامت والے دن کم نہیں آنی. اللہ دے دربار دے اندر کم آمنا تے انسان کو اپنا ایمان آنا. اگر ایمان تو بڑھ کے نسبت کم آندی ہوندی تو اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام نو اپنے بیٹے دی نسبت دے صدقے وہ ضرور بخشوا کے نہ لیکن وہ بخشی نہ سکا. اللہ نے قانون چ بنایا کوئی بخشاون والا نہیں. اللہ جس کو چاہندا بخش دیندا. ایک بڑا تفصیل دی واقعہ میں نے بڑا مختصر سنایا. آخر تے اللہ فرمانے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر ساڑھے پیغمبر نو فرمایا اے میرے محبوب پیغمبر تلک من انباء الغیب یہ ساریاں غیب دی خبراں ہزار سال پہلے دا واقعہ. تلک من انباء الغیب نوحیہا الیکا میرے پیغمبر اس واقعے نو اس ذکر میں اللہ وحی کر کے تانوں سنایا. ما کنت تعلمھا اس کو پہلے میرے پیغمبر تانوں اس دا علم کوئی نہیں. ما انت تعلمھا ما كنت تعلمها انت ولا قومك من قبل هذا نہ تانوں پتہ ہی تے نہ تواڈی قوم نوں پتہ ہی. میں سمجھایا قرآن دا حصہ بنایا تانوں بھی پتہ لگ گیا تواڈی امت وچ جس اس اللہ دے قرآن نوں پڑھیا میں اللہ اس نوں بھی سمجھا دیتا. اللہ تعالی عقیدہ توحید تے ہر مسلمان کو زندگی بھر استقامت نصیب فرمائے اور عقیدہ توحید تے اللہ تعالی موت نصیب فرمائے. کما علینا اللہ اکبر اللہ اکبر.